ایہہ کی شے سی یار، کوئی سمجھ نہیں لگی سانوں۔ ایہہ چاچا، مینوں وی نہیں سمجھ لگی۔ کل اسیں وی نہان ڈئے ہاں اوتھے۔ اچھا۔ تے آ کے جانیاں نوں تنگ کردا سی تے نالے میرے ہتھیں پے گیا سی۔ آہو، توں دسیا نہیں ایتھے، نہ کوئی گل نہ بات، غائب انج ہو گیا اے۔ ایہہ جن نے کی اے؟ میں تے اج تک جیہڑا سنیا یا ویکھیا تے پہلی واری اس طرح شے لے کے غائب ہو جانا۔ ہاں، اودن ساڈے کول وی انج ای غائب ہو گیا، کٹ کٹ کے تے نال پتا نہیں چلیا کدھر تر گیا۔ آہو، ایہہ تے کی، ایہہ کیہڑی شے ہن کی ایہدا، نویں موٹر سائیکل لیاندی سی۔ نہ بندہ کسے نوں آ کے دسیا، کسے ساڈا یقین وی نہیں کرنا کہ ساڈے نال بنیا کی اے۔ اس لئی میں جھکدا کسے نوں آہندا وی نہیں پیا۔ ایہنوں کس طریقے پھڑیے نا۔ پھڑنا ایہنوں کیویں پھڑیے؟ میری تے سمجھوں باہر کہ کیتا کی ایہنے۔ گھر ویکھ لیا، ایہنے مڑنا فیر نہیں، ایہنے آؤنا ای آؤنا فیر۔ ہاں۔ اوئے، آ فیر آؤندا ای پیا۔ ہاں چاچا، آیا تے ہے ای۔ فیر آؤندا ای پیا۔ ایہنوں پھڑیے چاچا اج کسے طرح۔ وچ لگدا درد ہوئے گا، وچ درد ہوئے گا۔ آئیو، آئیو۔ اج نہیں تینوں جان دیندے، اج نہ وائے۔ آئیو، آئیو، پھڑ لو مینوں، پھڑ لو۔ مینوں پھڑنا اے نا۔ چاچا نوں پھڑ۔ او تیرا۔ او لے گیا چاچا۔ اوئے، ایہہ کتھے گیا؟ لا گیا کم، کتھے گیا چاچا؟ کتھے غائب ہو گیا؟ ہو گیا ایتھے۔ ایہدے وچ تے نہیں وڑ گیا کتے؟ ایہنوں۔ کتھے اوئے؟ ہاں؟ اوئے، اوئے، اج تے ایہنے ددھ وی نہیں چھڈیا۔ لے گیا کہ؟ ددھ وی غائب کر چھڈیا۔ ایہہ ہور بھکھا آیا سی اج۔ بھکھا جن پہلی واری میں ویکھیا۔ تے کیہڑیاں پارٹیاں بھڑکاندا پھردا ای۔ ددھ ساڈا لے۔ تیرا بیڑا تر جے۔ ہن چوری۔ ایہنوں پھڑنا تے ہے چاچا، ددھ وی اج لے گیا۔ کرنا ایہدا میں کوئی۔ میں نا ساڑی ساڈی سی ددھ دی۔ تے درخت دے دوالے سولے ویکھ کے نہیں پیا۔ لگدا اے ہن بابے بختاں والے کول جانا ضروری ہو گیا۔ انج ای گل۔ اوہدے کول جانا تے گل بننی اے۔ ایہہ ساڈی سمجھوں باہر اے، ایہہ جن اے، بلا اے، کی اے، کوئی سمجھ نہیں آؤندی۔ اج میں جانا شامیں، پتا کر کے اوہناں دا کوئی اپا کروانا۔ ایہدا کروانا پینا، نہیں تے سانوں فنا کر چھڈنا۔ آہو، بابا وی آہندے نیں بڑیاں، جیہڑا بابا بختاں والا بڑے کرماں والا بابا تے بڑیاں اوہدیاں گلاں باتاں نیں۔ چل ٹھیک اے۔ سنا فیر چاچا، گیا ہاں کل بابے بختاں والے کول؟ آہو یار، گیا تے ہے ہاں، تسلی تے اوہنے بڑی دتی اے۔ اچھا۔ اوہنے وی اڈیکن ڈئے۔ ہائے۔ تسلی تے بڑی دتی اے بابے نے۔ اچھا۔ کہ کل 8-9 وجے توں پہلاں پہلاں تہاڈی ہر شے پہنچ جائے گی۔ جن وی معافی منگے گا آ کے۔ ویکھو، اوہدے واسطے بیٹھا تینوں لے کے ایتھے، اللہ کرے آ جے۔ چلو، میں تاں نہیں تے بابے نوں کسے دن ایتھے لے آیا۔ بابا نہیں نا آؤندا، بابا یار، بابے دے ہور وی بڑے تھوڑی مرید اے، بڑی دنیا ڈھکدی اے بابے دی۔ 8:30 تے وج گئے نیں۔ 9 وجے تک the time دتا سی بابے نے، آکھیا سی 8:30، 9 وجے نال انشاءاللہ تعالیٰ جیہڑا نا۔ ٹائم تے ایہہ ای دتا سی اوہنے۔ ٹائم ایہہ ای رہندا، ہلے ادھا گھنٹہ ویکھ لینے تے فیر بابے کول جاواں گا، اک واری آکھاں گا کہ جے من گیا تے اوہنوں آکھاں گا تیری مہربانی، بھاویں کوئی ادھے گھنٹے واسطے آ، ساڈا مسئلہ حل کر موقع تے آ کے۔ اوئے۔ یار، بابے بختاں نوں تساں شکایت لائی اے۔ یار ماڑی جیہی میں شرارت کر بیٹھا، میں اوتھے ای بابے بختاں والے دے کول ای میں اوہ ددھ دا لایا سامان اوتھے میں دین ڈیا، لوکاں دی سیوا کرن ڈیا۔ کوئی انسان چوری کر لیندے نیں تے میں کر لئی تے کی ہو گیا یار؟ 5-6 کلو ددھ سی، سگوں مینوں ہور ددھ دو، اوتھے میں شبیل شبول لاواں۔ کیوں انج کردے او یار؟ ہن بڑا معصوم آ کے بن کے تے کول گلاں کرن ڈیا۔ موٹر سائیکل ساڈی توں چک کے لے گیا، ددھ ساڈا توں نہیں چھڈدا کہ سانوں۔ ہن ویکھیا نا، آکھیا نا تینوں بابے دی کرنی والے نیں۔ ہن بابے ہوراں تینوں جیہڑا مطلب کہ تینوں پکڑ کیتی اے، اوہناں گچیوں پھڑیا نا تے ہن آیا نسدا تے ہن ترلے لیندا پیا۔ اودوں تینوں چوری کرن لگا تینوں شرم نہ آئی؟ اسیں ماڑے بندے آں، موٹر سائیکل توں ساڈی چک کے تے انج نس گیا توں۔ جن انسان چوری کردے توں کوئی تے فرق رہن دے۔ میرا بھائی، غصہ تے نہ کر یار۔ موٹر سائیکل دا کی اے؟ موٹر سائیکل وی میں بابے بختاں والے دربار توں اوتھے ای لائی اے میں۔ میں بندے شندے بزرگ ڈھونا واں، دربار توں باہر لاہ کے آنا واں سڑک تک۔ موٹر سائیکل وی کم آن ڈئی اے۔ تسیں تے خوش قسمت او، موٹر سائیکل تہانوں چاہیدی، میں تہانوں موٹر سائیکل دے کے جاواں گا ہن۔ فیر تسیں راضی او، فیر اپنی شکایت واپس لے لیو بابے بختاں والے کول بھائی۔ تے نالے توں کوئی جن اے کہ چنگچی والا، توں اوتھے سواریاں ڈھوندا پھرنا؟ توں کوئی خدا دا خوف کر، توں سانوں ہتڑ کر کے تے توں اوتھے نیکیاں کردا پھرنا۔ اسیں کاہدے اسیں خوش قسمت آں؟ اودن دے اسیں جیہڑے گھر آؤن جان نوں اسیں پریشان ہو گئے آں، اسیں پیدل آؤنے آں، کلومیٹر سانوں جانا پیندا ٹر کے تے ٹر کے آؤنا پیندا۔ توں بھائی تیری مہربانی، ساڈا تیرے نال کوئی جھگڑا لڑائی نہیں۔ توں چپ کر کے ٹھیک اے، توں جن ایں، انسان ایں، تیرا ساڈا بندا ای نئیں۔ بندا کہ ساڈا بالکل تیرے نال کچھ۔ پر ہور کوئی 100 ایتھے گھر نیں، اوتھے جا کے میرا بھرا، سانوں، اسیں ماڑے بندے آں، بابے دا ترلا لیا، بابے نے چلو تینوں گھلیا، ساڈی موٹر سائیکل دے، ساڈا گل مکی، توں اپنے گھر، اسیں اپنے گھر۔ ددھ دی خیر اے یار، ددھ تے ہور آ جائے گا، چلو ددھ تے کوئی گل نئیں، ددھ تینوں بخشیا۔ نئیں نئیں بھائی، چنگ آلی کیہڑی گل اے، لوکاں دی سیوا کری دی اے۔ میں ہنے لے کے آنا موٹر سائیکل، تسی راضی ہو جاؤ گے۔ میں لے کے آنا واں۔ لے بھائی، لے تے آیا ای موٹر سائیکل۔ آ تے گیا اے ہن۔ چل آ۔ لو بھائی، میں گڈی لے آندی اے تے ہن بابے بختاں اگے میری شکایت نہ لایو۔ تے مینوں دیو اجازت، مینوں ٹائم بڑا ہو گیا، مینوں پچھوں بندیاں the phone آندا پیا اے۔ اوہ آہندے نیں آ ایتھے کم رکیا تیری وجہ نال۔ تے میں چلدا واں۔ تے ایہہ گڈی دا مسئلہ کوئی نئیں، گڈی تسی رکھو ہن تے مینوں اجازت دیو۔ سنار پتر، تینوں آکھیا نا بابا بختاں والا پوری کرنی والا۔ آیا نا جن، نالے شرمندہ وی، ویکھیا شرمندگی کنی منہ تے۔ ہاں۔ شرمندہ وی ہویا، دے گیا اگوں اللہ دے فضل نال ایدھر نوں منہ وی نئیں کرن لگا۔ ہاں۔ تے گڈی وی سانوں سوہنی دے گیا۔ گڈی ساڈی ماڑی گڈی تینوں پتہ اے جیویں لیاندی تے ہے ای، لیکن ایڈی مہنگی ساڈی گڈی نئیں۔ ہاں۔ ایہہ تے گڈی سانوں بلٹر دے گیا پورا۔ ہیں؟ اوئے۔ آ لو بلٹر ویکھ لو۔ اوئے، ایہہ کی دے گیا سانوں؟ ایہہ کی اے؟ ایہہ فیر جناں والا ای کم کیتا توں۔